اللہ اکبر کبیرہ۔ اللہ فرمایا محبوبہ تسی تبلیغ دا سلسلہ جاری رکھو، انہاں نو میرا ڈر بھی سناؤ، اپنی نبوت دا انہاں نو پیغام بھی دیو۔ کائنات لیو حضور روزانہ تبلیغ کر رہے ہیں۔ ایک دن میری سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور تبلیغ فرما رہے ہیں۔ اللہ اکبر کبیرہ۔ کائنات لیو مکے دا بہت بڑا سردار جیدہ نام امیہ ہے، انہیں اپنے غلام نو آکھیا اگر روزانہ سودا میں لے کے ہونا، آج بازار جاتے سودا صرف تو خرید کے لے آیا۔ او دا غلام بازار آیا سودا خریدن واسطے، ایک مقام تے ویکھیا اگے جنابے والا بڑا ہجوم لگا ہویا ہے، لوکاں دا جم کٹھا لگا ہویا ہے۔ بڑی توجہ نال سنیا جائے، جیڑا رہ گیا 100 رہ گیا، جیڑا جولی پر کے لے گیا وہ لے گیا۔ حضرات جم کٹھا لگا ہویا ہے۔ او جنابے والا امیہ دا غلام سوچی پہ گیا ایتھے جم کٹھا کیوں میں لوگ کیوں جمع ہوئے نے، میں خبر دے لواں۔ خیال آیا جے لیٹ ہو گیا مالک مارے گا ستائے گا، ظالم جابر ہے، جلدی کر سودا خرید پیسہ واپس تر جل۔ عشق نے آکھیا اج پیسہ نہ جاوی، اج تے تیری قسمت ستارہ چمکنا ہے۔ قطاراں نو کٹدا ہویا صفاں نو چیردا ہویا پہلی صف چ جا کے امیہ دا غلام کھلو گیا۔ اگے ویکھیا سونی جی شکل والے نورانی جے چہرے والے اللہ دے حبیب امت دے طبیب اللہ دیا حمدہ تے شانہ بیان کر رہے ہیں، رب دیا کبریائیاں بیان کر رہے ہیں۔ اوے لوگوں انہاں پتاں دی پوجا نہ کرو، اے کوئی نفع نقصان دے مالک نہیں، سنن بولن دے قادر نہیں، چلن پھرن دے قادر نہیں۔ اس وقت اولا شریک دی عبادت کرو جیڑا اول بھی ہے آخر بھی ہے ظاہر بھی ہے باطن بھی ہے، جدی شان ہے وے انہا کا اللہ کل شیر قدیر۔ زندہ باد زندہ باد زندہ باد زندہ۔ لبیک یا رسول اللہ لبیک، نعرہ رسالت۔ سرکار نے جدو خطاب ختم فرمایا مجمع سی بازاری، او جڑے لوگ آئے سن سودا صرف خریدن، او اس نے جمال مصطفیٰ وے کے کھلو گئے امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ کے شاگرد نے جنہ دا نام ہے محمد۔ امام اعظم ابو حنیفہ دے شاگرد نے، انہاں نو کیا جاندا امام محمد۔ او جدو بازار چوں لنگدے سن تے کافر بھی راہ وچ کھلو جاندے سن، وہ سونے بڑے سن تے کافر تے عیسائی کھلو کے آندے سن جنہ دا چھوٹا محمد ایڈا سونا ہے، جنہ دا چھوٹا محمد ایڈا سونا ہے تو انہاں دا بڑا محمد کتنا سونا ہونا ہے۔ سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے، گفتگو سرکار کی قرآن کی تفسیر ہے۔ محو ہے رت میں ہے دنیا مصطفیٰ کو دیکھ کر وہ مصور کیسا ہوگا
جس کی یہ تصویر ہے. یہ تو امام محمد امام اعظم ابو حنیفہ دے شاگرد تے جتھے حضور ہون اور لوگ کھلوتے تقریر سرکار دی سنی گفتگو سنی جملے سنے سرکار دے سبحان اللہ بندے اس نظریے نال بیٹھے ہون کہ اساں حضور دی گل سننی ہے تے بندے مچل جاندے نے تے جتھے بیان ہی حضور کردے ہون خطاب ہی حضور کردے ہون میری سرکار نے جدو خطاب ختم فرمایا اوہ دنیا والیو کسے نے چنگا آکھیا کسے مندہ آکھیا چلے گئے لوگ سارے ٹر گئے ایک آمینہ دا لال رہ گیا ہے تجھے کالے رنگ دا بلال رہ گیا ہے حضرات و کالے رنگ والا کہن لگا اے سونیا سونیا گلہ کرنا لیو ذرا اپنا تعارف تے کراؤ شاعر نے خوب عکاسی کی ہے کہ نام میرا اے محمد سریوری تے آمینہ بی بی دا جایا ہوں اللہ میں سچا پیغمبر تے خدمت واسطے میں آیا ہوں او کالے رنگ والا کہن لگا سونیا گلہ کرنا لیو اپنا کلمہ پڑھاؤ تے غلام بنا لو حضور نے کلمہ پڑھایا غلام بنا لیا ہون بلال نے اجازت لئی بازار آیا سودا سلف خریدیا سازو سامان لیا لے کے واپس چلا گیا امیہ دی حویلی چ پہنچیا اوہ لوگوں امیہ نے آکھیا اے بلال آج تو بڑا لیٹ آیا ہے بلال آتا ہے اے امیہ چپ کر جا ہن روز اساں لیٹی آنا کرنا ہے انہوں نے کہا بلال ایک گلاں بڑیاں اکھڑیاں پیا کرنا ہے روز لیٹ ہی آنا کرنا ہے تے نالے ہے منہ چ کی پیا کہنا ہے کیڑیاں گلاں منہ چ کر رہے ہیں اچھی بول مینوں بھی سمجھ آئے بلال آندا ہے تیری سمجھ نہیں آنیاں نالے جڑیاں گلاں میں پیا کرنا ہے تیرے والیاں نہیں ہے امیہ نے آکھیا بلال تیرا رویہ بڑا عجیب ہے مالکہ نالے جدیاں گلاں نہیں کری دیاں بلال بولتے صحیح موج کیڑے گنگاری ہیں کیڑیاں گلاں پیا کرنے بلال آندا ہے امیہ رہن دے امیہ ضد کر گیا نہیں بلال بول بلال آندا ہے اے امیہ سن پھر اج میں غلامی اختیار کر لئی ہے جیدہ کلمہ پڑھیا ہے او دے گن پیا گانا بلال نے باواز بلند جدو پڑھیا اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ امیہ چونکیا امیہ کہنا ہے بلال غلام تم میرا ہے کلمہ تو میرے دشمن دا پڑے ایک گل نہیں جچ دی بلال آتا ہے اے امیہ ہن گل کیتی اگوں نہ کری کیونکہ میں جسم دا سودا تیرے نال کیتا ہے اج دل دا سودا میں محمد نال کر چھڈیا ہے
یا حق چاریا زندہ زندہ جسم دا سودا تیرے نالے تے دل دا سودا جو حضور نالے ہے سرکار نالے دل دا سودا جو حضور نال میرا سودا ہو گیا ہے امیہ نے آکھیا بلال ٹکر کدا کھانا ہے بلال آندا تیرا امیہ کہندا بلال تیرے جسم دے کپڑے کی دینے بلال آندا تیرے امیہ کہندا اے بلال کدے کول رہنا بلال آندا تیرے کول امیہ کہندا اے بلال اے گل نہیں بندی غلام تو میرا ہوے نوکر میرا ہوے نوکری تے غلامی میری کرے تے کلمہ میرے دشمن دا پڑے جناب بلال وجد وچ آ گئے فرمایا اے امیہ سن لے اج کل کیتیاں اگوں نہ کری اے امیہ ہن جان دے جا سکدی ہے پر محمد دا دتا ہویا ایمان نہیں جا سکدا پڑھو ذرا صلی اللہ علیہ وآلہ وسلم ایمان سلامت ہر کوئی منگے عشق سلامت ایک ہوئی ہو ایمان سلامت ہر کوئی منگے عشق سلامت ایک ہوئی ہو منگنی مانی شرما ونیش کو اے دل نو غیرت ہوئی ہو پر جسم ذلو عشق پچاوے ایمان نو خبر نہ کہائی میرا عشق سلامت رکھی یا حضرت باہو میں دیا ایمانو دہائی حق چاریا یا زندہ آباد زندہ آباد بے شمار بے شمار لبیک یا رسول اللہ لبیک رسول اللہ لبیک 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 یا رسول نعرہ رسالت صلی اللہ علیہ حق فرید یا فرید زندہ باد حضرات توجہ ہوئے امیہ نے پہلا آرڈر جاری کیا کی انہیں آکھیا بلال اگر تو یہ کلمہ نہیں چھڑنا آج تو بات تیرا ٹکر بند ہے تو بلال مسکرا کے کہنے لگے اے امیہ نہیں دیندہ ٹکر دے نہ دے تو کی جانے
ایمان دی چاشنی کدا نا ہے بابا بلے شاہ ایویں تے نہیں بولیا انہیں آکھیا عشق اولا اے دے کم وی اولے عشق اولا اے دے کم وی اولے اے جدے پیش پہ جاندہ کک چھڑدا نہیں پلے حضرات توجہ دے امیہ نے ٹکر بند کر دیتا حضرت بلال حبشی صحابہ کو رضی اللہ تعالی نہ صبح ٹکر نہ دوپہر ٹکر نہ شام ٹکر پانی پی کے گزارا کرنا تے بکریاں چرا دینیاں کرنیاں امیہ دیا نوکری بھی پوری کرنی اللہ اکبر کبیرہ چند دن گزرے تو امیہ نے آکھیا بلال تیرا ٹکر بند کیتا تیرے تے اثر ہویا کہ نہیں ہویا حضرت بلال نے باواز بلند کلمہ توحید و رسالت پڑھیا اوہ ایتھے مسجد وچ تقریر کرنی آسان ہے اے بازار وچ نعرے لانے آسان نے اے چونکہ مسلمانہ دا ملک ہے تے ہووے کافران دا شہر تے سجے کھبے سارے کافر ہون تے وچ کلہ مواحد کھلوتا ہوئے تے پھر کلمہ حق بیان کرے پتہ تے پھر لگ دے نا امیہ نے آکھیا بلال یا محمد یا رسول اللہ کہنا چھڑ دے کافرہ نے سب تو پہلا اسے گلتے پابندی لانی شروع کی تھی یا محمد نہیں کہنا یا رسول اللہ نہیں کہنا کنہ پابندی لائی اچھی بولو کنہ نے یا محمد یا رسول اللہ کہن دے پابندی کنہ نے لائی ہے کافرہ نے پابندی لائی اے بلال ایک کلمہ نہیں پڑھنا یا محمد نہیں کہنا یا رسول اللہ نہیں کہنا تسی ذرا پڑھ لو صلی اللہ علیہ وآلہ وسلم اوہ لوگوں گجرہ والا دے باسیوں نوشہرہ روڈ مرکزی جامعہ مسجد دربار حبیب دی امر اونا لیو سنو ذرا امیہ نے آکھیا بلال کلمہ ویرد وظیفہ نہیں پڑھنا بلال آندے اے امیہ جیڑی گل مسلمان ایک دفعہ کہہ دے وے پھر مر تے سکدے اپنی زبان تے پیرا دیندے اپنی زبان تے قائم رہندے جان جا سکدی نہ اے ویرد جانا نہ وظیفہ جانا اوے دنیا والیو امیہ نے آکھیا بلال اگر تو یہ کلمہ نہیں چھڑنا تے سن پھر آج تو بعد تیری ڈیوٹی ڈبل ہے بلال آندہ کی ڈیوٹی ہے امیہ کہندے صبح تو بکریاں چرانیاں نے رات نو چکی پیسنی کرنی ہے بلال مسکرا کے آندے منو قبول ہے امیہ کہندہ میں سون نہیں دینا رات نو چکی پینی کرنی اوہ دنیا والیو منت توانو اسلام بڑا آسانی نل مل گیا ہے اساں کلمہ بڑی آسانی نل پڑی ہے اوہ لوگوں سانو مسلمانہ والیاں شانہ بڑی آسانی نل مل گئی نے اس کلمہ دی قدر پوچھنی اے بلال کو لو پوچھ یا کربلا دے کاری حسین کو لو دن بکریاں چرانیاں حضرت بلال نے رات نو چکی پیسنی کرنی حضرات گرامی جدو رات نو چکی پینی تے بلال حبشی نے نالے چکی پینی
نالے لا الہ الا اللہ دیا ضربہ لانیاں، یا محمد یا رسول اللہ دے نعرے لانے۔ ان رات دی جدوں تاریکی ہوئے سو گئے ہون سارے تے گلاں بھی کوئی کردا ہوئے تے وہ گلاں مکان چوں باہر ہولی ہولی آواز دور دور نکلنی شروع ہو جاندی تے جڑا پڑھدا ہی اچھی ہوئے تے پھر وچ عشق دی لہر بھی ہوئے تے مرن دا خوف بھی نہ ہوئے، کسے دا ڈر خطرہ بھی نہ ہوئے۔ اوے جدو بلال نے بابا سے بلند لا الہ الا اللہ دیا ضربہ لائیاں، یا محمد و یا رسول اللہ دے نعرے لائے، رب عالم دی قدرت مسکران لگ گئی، مسکرا کے آکھیا جبریل جا میرے محبوب دی بارگاہ چ جا تے میرے محبوب نو کہہ سونیا ذرا سنو تے صحیح، اج کافراں دیاں حویلیاں نے وچ ذکر تیرا بھی ہے میرا بھی ہے۔ سونیا اساں تیرے نال وعدہ کیتا سی ایک ویلا آئے گا حویلیاں انہاں دیاں ہون گیاں وچ ذکر میرا تے تیرا ہوے گا۔ حضرات میری سرکار نکلے مکے دیاں گلیاں وچ آواز نو سندیاں سرکار امیہ دی حویلی وال آ رہے نے۔ ہن اگے بلال دی پوزیشن کی ہے جنوں ٹکر صبح بھی نہیں ملدا، دوپہر بھی نہیں ملدا، شام نو بھی نہیں ملدا۔ اے لوگوں کئی دن ہو گئے ڈیوٹی بھی ڈبل ہو گئی، صبح بکریاں چرانیاں، رات نو چکی پیری کرنی، تے جناب بلال حبشی بیمار بھی ہو گئے، بخار دی شدت اختیار کر گئی۔ کائنات علیو حضور جی دو امیہ دی حویلی دے وچ تشریف لیا ہے، بلال نو خوشبو میں پہنچیاں، چکی چھٹی حویلی دے سین میں آ گیا، اگوں سرکار آ رہے نے، امیہ دی حویلی چ حضور آ گئے۔ اوے بلال اگاں ودیا حضور دے قدماں چ جاٹ گیا تے جا کے سرکار دے قدم مبارک پہ چم دے، حضور اٹھایا سینے دے نال لایا، لا کے میری سرکار نے فرمایا بلال کی گلے تینوں تے شدت بخار، بلال طبیعت تیری نساز ہے۔ سونیا اج کنے دن ہو گئے امیہ نے میرا ٹکر بند کر دیتا ہے، رات دا آرام بند کر دیتا ہے، میری ڈیوٹی ڈبل کر دیتی ہے، صبح بکریاں چرانا رات نو چکی پینا۔ میرے کریم نبی نے فرمایا لے بلال اج تو آرام کرے گا، تیری تگا دے اج چکی محمد یا پیس لگے گا۔ بلال نے حد بن لے لجپالا، تسی آقا ہو میں غلام، تسی مالک ہو میں نوکراں، تسی محبوب ہو میں محباں، حضور چکی میں آپ ہی پیساں گا۔ میری سرکار نے فرمایا بلال اج آرام کر لے، بلال آندا نہیں سونیا بس تواڈی نظر رہے، بلال نوں بیماریاں دی پرواہ کوئی نہیں۔ شاعر نے بڑے کمال دی گل کر کے آکھی ہے، جنوں سونے نبی نال پیار ہو گیا، جنوں سونے نبی نال پیار، والیوم موٹا ہو گیا، آواز موٹی ہو گئی، اینو بریک کرو،
آنکھو جنوں سونے نبی نال پیار ہو گیا جنوں سونے جنوں سونے نبی نال پیار ہو گیا قسم خدا دی بیڑا گیا جنوں سونے نبی نال پیار ہو گیا جنوں سونے نبی نال پیار ہو گیا قسم خدا دی بیڑا سرکار چند گھڑیاں ٹھہرے سرکار دو عالم چلے گئے ہن بلال اگے نالوں بھی زیادہ اچھی اچھی آغد آغد یا محمد یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نعرے مارن لگ گیا امیہ اٹھ گیا یہ آواز سن گیا اوہ کون ہے رات نو سون بھی نہیں دیندا او دا خاص قریبی حواری بولیا اے اوہی یا کالے رنگا لا امیہ نکلے اپنے گھروں باہر حویلی چایا بڑے جاہو جلال تے غصے نال چکی والے کمرے چ داخل ہویا تے ویکھیا بلال نالے چکی پہ چلاوے تے نالے کفیت وجدانی دیوانی مستانی ہے جڑے پاکستان چ بہتے بندے پڑھ لکھ جاندے نے تے پیسہ جنہ کول آ جائے نا سارے نہیں کچھ بندے وچوں اوے جڑے بندیاں تے وجدانی کفیت پیدا ہوئی ہوے تے کوئی تھوڑا جہا انہاں وچ زور جذبہ عشق اٹھان ہوے تے ساڈے کئی بندے اے مجنوں میں اے مجنوں ہی فائدے مندی ہے انہاں نوں کی پتہ ہوے مجنوں کتھے پہنچے ہے اے دیوانہ کتھے پہنچے ہے اے مستانے دی پرواز کتھے وے ہیں عشق دے جلے نمبر لے گئے عشق دے جلے نمبر لے گئے عقل مندائے وہی عمراں گالیاں عقل مندائے وہی ویکھ لو چند بندے بھی جو پڑھ دے نا پتہ کیوں عشق دے جلے نمبر لے گئے عقل مندائے وہی عمراں گالیاں عقل مندائے عقل مندائے وہی عمراں عقل مندائے وہی عمراں گالیاں عقل مندائے وہی عمراں گالیاں عقل مندائے وہی حضرت بلال حبشی دے وہ آ گیا چکی والے کمرے چ امیہ کفیت ویکھی بلال دی یہ تے جنونی طور تے ذکر بھی کر رہا ہے یا محمد و یا رسول اللہ دے نعرے لا رہا ہے امیہ ایک دفعہ بولیا بلال دی توجہ ہی نہیں ادھر امیہ دوبارہ بولیا بلال توجہ نہیں دیتی امیہ تیسری مرتبہ چیخ کے بولیا اے بلال اے وظیفہ بند کر دے یا محمد یا رسول اللہ تسی ذرا پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم اے او کہن لگا نہ پڑھنا کہہ لیکن بلال دیوانہ وار ہو کے عشق وچ مستانہ وار ہو کے پڑھی جا رہی ہے اساں یا محمد کہنا اے اساں یا محمد کہنا
اے حسن یا محمد کہنا دنیا دی نظر تو بچ بچ کے اسا کملی دی چھاویں بہنا اے اسا کملی دی چھاویں بہنا اے پڑھو اسا یا محمد کہنا جی دی زبان تو آسانی نال پڑھیا جائے ذرا زور لا کے کہہ لو اسا یا محمد کہنا اے اسا یا محمد اے اسا یا محمد کہنا اینا نجدیاں چھڑ دیا رہنا اینا نجدیاں چھڑ دیا رہنا اینا نجدیاں چھڑ دیا رہنا اے اسا یا محمد کہنا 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 کتے خوش نصیب ہو جنہ دی زبان تو حضور دا اسم بیان ہو رہی ہے او اپنے گرے پان وچ ویکھو اینے بندے پڑھدے ہون تے تین چار چپ کیتے ہون او ویکھو کیڑی غلطی ہو گئی جے تہاڈی زبان جو حضور دا نام ہی نہیں نکل رہا اسا یا محمد کہنا اے اسا یا کہنا اے اسا یا محمد کہنا اے دنیا دی نظر تو بچ بچ کے اسا کملی دی چھاویں بہنا اے اسا یا محمد صلی اللہ علیہ وآلہ لیکن جنہ نہیں ڈٹھاؤ ہو کرن گلاں جنہ ویکھ لیا او تے منہوں بول دئی نہیں جنہ نہیں ڈٹھایو ہو کرن گلاں جنہ ویکھ لیا او تے منہوں بول دئی نہیں او بلال لیا کیا امیہ تو ویکھے ظاہری اکھ نال تینوں نہیں پتا اساں یار نو ویکھے دل دی اکھاں نال تو کی جانے محبوب دی شان و شوکت مرتبے تے مقام تے حسن و جمال نو کائنات علیہ توجہ دیا آجے بڑی دور بار دی تگل گئی لیکن ذرا بڑی قابل غور پچھلے جمعۃ المبارک مرض کر رہا سا او کالے رنگ والا مارا بھی کھائی جا رہی ہے یار دے نعرے بھی لائی جا رہی ہے تساں بھی ذرا ہون بس ایویں 10-12 منٹ ہی رہ گئے نہیں اللہ اکبر کبیرہ جدو نبی کریم کے گستاخاں دی مرمت مذمت وچ میں چلا جاواں پھر مینوں بھی خبر نہیں رہندی لیکن مذمت مرمت بڑی ضروری ہے اللہ اکبر جدو نبی دے گستاخاں دی مرمت مذمت ہوے اودو ایمان دی چاشنی دوبالا ہو جاندی ہے کائنات علیو ذرا توجہ کریا جے اج مرمت کرنی کچھ ہو رہے اج مذمت کرنی کچھ ہو رہے پر کافراں دی حویلی وچ کھلو کے اللہ رسول دے کلے بندے دے نعرے مارنے کچھ ہو اللہ اکبر کبیرہ بلال اچھی اچھی کلمے پڑھی جا رہی ہے
نعرے ماری جا رہی ہے یا محمد و یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کہی جا رہی ہے امیہ رات نو اٹھ کے آ گیا آندہ بلال ایک کلمہ بند کر دے ویرت وظیفہ بند کر دے نہ بول نہ ستا نہ آوازاں لا نہ نعرے بیان کر بلال آندہ اوے امیہ سن لے جانتے جا سکتی ہے پر محمد دا دیتا ہویا ایمان نہیں جا سکتا عاشقان دے سلطان سلطان العارفین حضرت سلطان باغر رحمت الرحمان آپ نے بڑے کمال دی عکاسی کر کے آکھی ہے الف اللہ اے چمبے دی بوٹی اے میرے من وچ مرشد الہی اے نفی اسباق دا اے پانی ملیا ہر لگے ہر جائی اندر بوٹی اے مشک مچایا اندر بوٹی مشک مچایا جی میں جان بھلن دے آئی جیوے مرشد کا ملبا ہوں اپنی مرضی نال 2 دفعہ پڑھو کے چلیے جیوے ہو جیوے مرشد کا ہو جیوے مرشد کا جس نے بوٹی الہی اللہ اکبر کبیرہ انہیں کہنو کوڑے مارو اونی دیر تک مارو جنی دیر تک یہ زبان تو کلمہ ویرد وظیفہ ختم نہ ہو جائے مارو کوڑے کوڑے مارن والا کوڑے مارن لگ پیا ایک کوڑا 2 کوڑے 3 کوڑے مارے امیہ چلا گیا جاندیا جاندیا کہہ کے گیا اونی دیر تک مار جنی دیر تک یہ زبان تو ویرد وظیفہ ختم نہ ہو جائے اوے لوگوں دورے حاضر دے اندر بھی یہود و نصارہ دے بڑے غلام حکمران او بھی چاندے نہیں مذہبی حلقیاں دے وچوں عشق مصطفیٰ دی فضا نو ختم کر دیتا جائے او جانا تے جا سکدیاں نے پر جنہاں نو عشق دی خیرات لگی ہووے جنہاں نو عشق دی خیرات لب جائے او جانا تے دیندے نے پر نبی دا دتا ہویا ایمان نہیں دے سکدے او کوڑے مارن والا مار مار کے تھک گیا انہیں آکھیا بلال ویخ نالے مارا کھانے نالے کلمے پیا پڑھنے نعرے لا رہی ہیں کلمہ چھڑ دے ویرد وظیفہ چھڑ دے تینوں مار نہیں پے گی اے بلال آرام کرن واسطے بستر مل جائے گا کھان واسطے ٹکر مل جائے گا بلال آندے اوے تیرے مالک نے تیری ڈیوٹی منو مارن دے لائی ہے تو ماری جا پر میرے مالک نے میری ڈیوٹی ان یار دے ذکر کرن دے لا چھٹی ہے یار دا ذکر کرن دے لا چھٹی ہے اللہ اکبر او کوڑے مارن والا مار مار کے تھک گیا بہ گیا دن چڑھیا امیہ آیا
آندا لیاؤ کالے رنگ والے نو، حضرت بلال نو لے آندا، آواز دے کے آندا بلال یا محمد کہنا چھڑنا ہے کہ نہیں؟ بلال آندا جیڑی گل تیرے نال ایک دفعہ کر چھڑی ہے مر جانا قبول ہے، پر گل تو واپس ہونا قبول ہے۔ ساڈے بندے اتنے آدھے چشتی صاحب مسیتے تواڈے پیچھے تے جدوں باہر نکلی ہے تے تسی ساڈے پیچھے۔ آ جڑی گل ہے نا ٹھپے والی تے مور والی، یہ ساڈے نال نہیں جے کرنی، کیونکہ ایسا تواڈے پیچھے نیتی ہوندی ہے۔ اللہ اکبر، تواڈے پیچھے نیتی ہوندی ہے۔ اسی مسجد وچ تواڈے پیچھے تے باہر نکل آؤ تے تسی ساڈے پیچھے، بس اے ساڈا نظام ہے۔ پر جڑے اندروں ہون نا دیوانے تے مستانے تے عاشق تے غلام، او تے پھر پھانسی تے پھندے نو انج پھڑ کے نا چوم کے آندے نے اے بھی سہارا ہے تیرے نال ملاقات کرن دا۔ اوے جے باہر اندر دی گل کر دے ہو تے پھر اپنی پہچان کچھ ہور بنا لو گے، جیدے مگر مسجد دے اندر جا کے نیت دے ہو، باہر نکل کے بھی او دے مگر ہی نیتی رکھو گے، قبر بھی سوکھی رہے گی تے حشر بھی سوکھی رہے گی۔ اس واسطے اندر بھی مگر رہا جے تے باہر بھی مگر ہی رہا جے، پھر کامیابی ہے۔ اے نہ آکھو مسجد بڑے تے تہاڈے مگر، باہر آ گئے تے تسی ساڈے مگر، اے چال چلا گے تے بربادی ہے۔ آؤ ہن اسلام دا جھنڈا چک لئیے تے ہن بس اسلام دے نا تے اپنی زندگیاں دے جڑے چند دن نے وقف کر کے نموس رسالت دا نعرہ لا لو، زندگیاں بھی صبر جان گیاں، قبر حشر دیاں منزلاں بھی آسان ہو جان۔ زندہ آباد، زندہ زندہ آباد، لبیک یا رسول اللہ، لبیک لبیک لبیک، نعرہ رسالت، تاجدار ختم نبوت، دین متین متخذ تلیان واسطے اپنی زندگیاں وقف کر دیو، پھر قبر جانے نبی جانے۔ ادھر دے باس کرا بڑا طویل موضوع ہے، توجہ دیا جائے۔ کائنات آلیو بلال نے آکھیا امیہ تیرے نال جڑی گل بیان کر دیتی ہے ادھر تے قائم دائما۔ بلال نے آکھیا اے میں اپنی زبان تے قائم ہاں، پیرا میرا قائم ہے۔ کائنات لوکاں جناب حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ، اللہ اکبر کبیرہ، آپ جناب والا قائم دائم۔ امیہ نے آکھیا بلال اے نعرے اے تو نہیں چھڑنے، ہاں نہیں چھڑنے۔ انہیں آکھیا لیاؤ گرم کوئلے، بالدے کوئلے منگوا لے۔ اوے لوکاں جدو کوئلے آ گئے آندہ پکڑو بلال دا منہ پکڑیا گیا، آندہ دی زبان تے گرم کوئلے رکھو۔ اوے دنیا والیو زبان تے گرم کوئلے رکھے گئے، جدو گرم کوئلے رکھے گئے بلال نو آندہ ہون دس ایک کلمہ چھڑنا ہی کہ نہیں چھڑنا؟ بلال کہندہ ہے اگر زبان کٹ بھی دے میں پھر بھی یار دے ناریاں ویچی تے کلمے ویچی اساں مست رہنا ہے۔ انہیں آکھیا ویکھو دی زبان دے گرم کوئلے رکھے نہیں، ازے بھی باز نہیں آ رہا، اینو لے چلو گرم ریت دے ٹلیا دے، گرم ریت دے ٹلیا دے لٹایا گیا۔
بلال پاک گرم ریت دے ٹلے تے لیٹ کے بھی حضور دے نعرے مار رہے نہیں آندا لیاؤ وزنی پتھر اے دے وجود تے رکھو وجود تے رکھے گئے جناب بلال حبشی پھر بھی حضور دے نعرے لگا رہے نہیں آندا گائے دی کھل لے کے آؤ گائے دی کھل منگوا لئی آندا بچھاؤ بچھا دیتی وچ بلال نو لٹاؤ لٹا دیتا گیا آندا کھال تے بند کر دیو بند کر دیتی گئی آندا لیاؤ رسیاں رسیاں جکڑ دیتیاں گئیاں آندا کافرو جاؤ اپنے چھوٹے چھوٹے بچے لے کے آؤ بچے آ گئے آندا رسیاں پکڑو اس بلال نو گلیاں بازاراں وچ گھسیٹو مکے دے بازاراں گلیاں چ لے جاؤ اگوں کسے نو کلمہ پڑھن دی جرت نہ ہوے نعرہ نہ کوئی مارے اوے دنیا والیو جدوں گلیاں بازاراں چ گھسیٹیا گیا ادھر اے کافراں دے بچے لے کے رسیاں جا رہے نے بلال نو گھسیٹ رہے حضرات پچھ لگ گئے جسم نو ہڈیاں ننگیاں ہو گئیاں گوشت دیاں بوٹیاں الوتھڑے دی شکل وچ لمکن لگ پیاں او پتھراں دیاں نوکاں تے ٹوکاں چبیاں حضرات جسم نو پچھ لگ گئے گوشت دیاں بوٹیاں لمکن لگ پیاں بلال چیخ ماری رو کے آندا اے سونیا لج پالا ویکھ لو کافر ظلم پہ کر دینے جنہ مرضی ظلم کر لین بلال اج بھی تواڈا ہے بلال کل بھی تواڈا ہے کافروں دا ظلم و ستم بیان کردا رہواں بڑا طویل موضوع ہے اللہ تعالیٰ میری تواڈی سب دی حاضری قبول فرمائے